لیکن انے نو سورج نہ نظر آوے تے ہن میں کی کراں؟ او یار انے نو سورج نہ نظر آوے اپا کی کریے؟ لیکن خدا دی قسم کر کے آنا اساں سامنے ویکھ رہے ہاں کہ سورج چڑھیا کھڑا۔ اب سنو بھائیو، اور یہاں پر گورا آیا، گورے نے اپنی حکومت ووٹوں سے قائم کیا یا جنگ سے؟ ایک بندے نو سمجھان بہنیاں تے ایک بندے نو سمجھان بہنیاں تے پاویں مہینہ سمجھداندے رہیے او دے کھانے دی گل نہیں بہندی، آپ حق جائیدا ہے اگلا نہیں سمجھدا۔ اینا ایک کنجر دے پتراں نے خراب کر دیتا ہے مسلماناں نے، گلاں ایڈیاں موٹیاں نے۔ او دسو اسلام دی حکومت رسول اکرم قائم کیتی تے جنگ نال، کفر دی حکومت انگریز قائم کیتی ہے ساری دنیا برطانیہ لڑ کے جنگ نال۔ تے کنجراں دے پتراں نو پوچھو کنجرا، جدوں کافراں دی حکومت تے رسول دی حکومت بغیر جنگ تو نہیں بندی، او کنجرا سانو کیڑے کھاتے پائی پھرنا؟ پرچیاں نال نہ کفر دی حکومت بندی ہے نہ اسلام دی بندی ہے۔ مسلمان ہون گے تے پرچی چیر کے تلوار دے نال اگلے دا ڈھڈ چیر دیندے نے، حکومت بنا دیندے نے۔ اقبال ساڈا بیٹھا سی، انہیں لکیر چ ماری یہ گل کر کے گیا حقیقت اس تو علاوہ سب کتے بھوک۔ اقبال فرماندے نے ایسی کوئی دنیا نہیں افلاک کے نیچے افلاک کے نیچے بیمار کہا تھا جہاں تخیط جمع گئے۔ اقبال فرماندا ہے میں ساری دنیا پھر بیٹھا ہاں، مینوں آسماناں دے تھلے دنیا جدوں دی بنی ہے ایسی کوئی جگہ نظر نہیں آئی جتھے بغیر مارکے تو بغیر جنگ تو حکومت قائم ہوئی ہوئے، تخت ہتھی آوے۔ اقبال فرماتا ہے مینوں دنیا دے کسے نکر دے ہو جی جگہ نظر نہیں آئی، جگہ نظر نہیں آئی۔ وہ مالو توجہ، اقبال فرماتا ہے مینوں تو بغیر جنگوں کوئی جگہ حکومت بندی نظر نہیں آئی۔ وہ کیڑا کتے دا پتر ہے جیڑا آکھے میں جس جگہ تے بیٹھا ہاں مینوں ایتھے ہی نظر پئی۔ مسلمانوں تاریخ پٹ دے دیکھو، کافراں دی حکومت اگر تانوں بغیر جنگوں نظر آوے بنی یا نبیاں دی رسولاں دی، مینوں ایک دا